ہن جناب دا فیصلہ کہ ملک کفر دی مرضی نال چلنا ہے کہ محمد عربی دے دین دی مرضی نال دے ملک وچ مولویاں دی حکومت آئی لوگوں نے گلاں کیتیاں اے جی مولویاں دا کم کی ہے حکومت ہے 6 مہینے بعد لڑ کے آپ پھر 4-5 ٹکڑے ونڈے جان گے اج اوتھے ڈالر 150 تو تھلے آ کے 17 تے آ گیا ساڈے ملک وچ ماشاءاللہ 278 تے اجے بھی پرواز کر رہے ہیں 350 نو ہاتھ لا کے مڑے تے پیٹرول 350 تے جناب اکانومی پورے ایشیا دی سب تو گھٹیا ترین اکانومی ساڈی پاسپورٹ دا عالم کہ جتھے جاؤ سپیشل کہندے نے تو بڑا پاسے ہو جا ذرا جہاز تو اترن دی دیر ہے ساڈے نال او سلوک ہوندا ہے اللہ معاف کرے کہ جویں پتہ نہیں اسی بغیر کرائے دے جہاز تے آئے ہوئی اے سارا کچھ دیکھ کے تواڈے دماغ وچ اجے بھی گل نہیں آئی کہ کفر دی چمچا گیری نال عزت نہیں بڑھنی عزت محمد عربی دی فقیری نال اتوں نال جیڑے بندے نو منہ دھونا نہیں پتا وہ بھی او جی مولویاں دا سیاست نال کی کم مذہبی لوگ تہاڈا سیاست نال او مولانا صاحب تسی نمازاں پڑھاؤ تہاڈا او حاجی صاحب تسی تسبیح چھکو تہاڈا جناب دے نال کی میں کہ شکر ہے تم مولا حسین پاک دے زمانے چ نہیں سے جدو مولا حسین یزید دی حکومت دے خلاف نکل رہے سن نہیں تے تم مشورے دینے سن حضور چپ کر کے آپ نانے دی مسیح تے بیٹھو نا اے مسجد نبوی ایک نماز دا 50,000 دے برابر ثواب ہے اتھے بیٹھ کے نمازاں پڑھو نانے دے آستانے تے بیٹھو جی اے وڈا آستانہ ایندا مقابلہ ہی کوئی نہیں پاکستان تے ہندوستان پورے جہان دے آستانے اس آستانے تو قربان جنوں چھوڑ کے حسین نانے دے دین واسطے نکلا ایویں ہے کہ نہیں اچھی بولو بڑے بڑے آستان اس خاک تو قربان جتوں میرے آقا حسین جڑے آستانے نو چھوڑ کے آئے تے پھر میرے آقا حسین این حج تو ایک دن پہلے آپ نے حج نو قضا کر کے حج نو عمرے تبدیل کر کے آپ نکلے قوم نو دسن واسطے حج دی قضا ہو سکتی ہے نانے دے دین دے پہرے دی قضا نہیں ہو سکتی چنگا ہے بھئی اس ویلے نہیں سی تو نہیں تے وہ مولا حسین نو بھی سکھانا سی آپ مذہبی بندے ہیں آپ کا سیاست سے کیا کام آپ دینی بندے ہیں دین کا سیاست سے کیا کام مولا حسین نے دسیا ہے کہ دین تے قرآن دا سیاست نال انج تعلق ہے قرآن تے حکومت دا آپس وچ انج تعلق ہے تے حکومت بغیر قرآن نافذ نہیں ہو سکدا تے قرآن دے بغیر حکومت ظلم تے بغیرتی اور بے حیائی تو پاک نہیں ہو سکدی اے فتوی جے کسے نو شک ہے نا تے ساڈے نال آ کے گل کر اقتدار تے قرآن انج لازم و ملزوم نے ایک دوسرے واسطے انج ضروری نے اقتدار بغیر قرآن دا حکم نافذ نہیں ہو سکتا اقتدار نہیں ہے قرآن پڑھ رہے ہیں سارے مولوی سنا رہے ہیں تسی بھی مان رہے ہو کہ سود حرام ہے حرام کہ نہیں تے 22% پاکستان وچ قانون بنا کے کھوا رہے نے کہ نہیں کھوا رہے تے اون دے اوتے مجال ہے کسی دی گل ہوئے مولوی تقریر کر سکدا ہے اس تو اگے نہیں گل کر سکدا ایتھے ہوندا اقتدار کسی محمد عربی دے فقیر کول تے دسو اے سودی نظام ختم ہونا سی کہ نہیں سی ہونا سود یہودیاں دی روح ہے جویں کہندے نا کسے دیو دی جان یا فلاں جناب وہ جن دی جان جڑی ہے توتے چے کہ اون دی گردن مروڑ دیو تے جناب وہ آپے مر جائے گا تسی اپنے ملک چو سود ختم کر دیو یہودیت آپے مر جائے گی انہاں دا کم ہی یہی سودی نظام چلانا کمانا تسی یہ بس انہاں نے بیٹھ کے کھانا ہے حرام کھانا ہے بس اے ہی انہاں دا کم ہے اس تو علاوہ انہاں نو کوئی کم آندا ہی نہیں تے سودی نظام دا جے خاتمہ چاہندے ہو تے حضور دا دین تخت لے آؤ کھڑے ہو گئے لبیک نال کسے بندے نو اتھے بھرے مجمع کوئی گال کٹ دے ماں دی تے گالی دے بدلے گولیاں چل جاندیاں نے تو مینوں ماں دی گال کٹی حالانکہ او عمل ذاتی طور تے ہوندا نہیں میرے کریم نبی رحمت نے اس حد تک فرمایا کیونکہ حضور دی زبان نے تے جو کہہ دیتا وہ تے ہے نا اون دے اندر تے شک والی گل نہیں میرے پاک نبی نے فرمایا سود کھان والے بندے نو ذہن وچ رکھنا چاہیے سود وچ 70 مصیبتاں نے سب تو چھوٹی مصیبت ایویں ہے جویں او اپنی ماں نال بدکاری کردا ہے سب تو چھوٹا جرم ہے تے تسی سوچو جڑے 69 اس تو وڈے نے او کتنے ہون گے تے تسی چاہندے ہو کہ نہیں اے ظلم والا نظام مکے کیڑا چاہندا ہے سودی نظام مکے ہاتھ کھڑا کرو سبحان اللہ سبحان اللہ اے نظام سود والا نون لیگ دے دورے تے نہیں جے مک سکدا
نہ ہی خان صاحب دے نظام وچ مک سکدا ہے، نہ زرداری صاحب دے نظام وچ مک سکدا ہے۔ اے نظام مکے گا تے محمد عربی دے دین دی وجہ تو مکے گا۔